یا حسین یا حسین یا حسین علیہ السلام. دعا برائے طلوع آفتاب امامت. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی محمد و آل محمد. اللہم کن لولیک حجت ابن الحسن العسکری علیہ السلام. صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد. یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی وقروب المؤمنین بحق اخیک الحسین یا ابا الفضل العباس علیہ السلام. حسبنا اللہ و نعم الوکیل نعم المولا و نعم النصیر. افوض امری اللہ ان اللہ بصیر بالعباد. سبحان اللہ والحمدللہ ولا الہ الا اللہ واللہ اکبر. یا اللہ یا رحمان یا رحیم یا مقلب القلوب والابصار ثبت قلبی وقلوبنا وابصارنا علی دینک بحق دم المظلوم. اللہم صلی علی محمد و آل محمد. مومنین ایک گڈی 455 نمبر ہے، روڈ بند کی تو مہربانی کر کے جانی ہے اور سائٹ تے کر گئے. ذکر پاک دی مقبولیت واسطے باواز بلند صلوات پڑھو. اللہم صلی علی محمد و آل محمد. اپنے اپنے مریضاں دی شفا یابی، مرحومین دی مغفرت اور شہداء ملت جعفریہ دے بلندی درجات واسطے مل کے باواز بلند صلوات پڑھو. اللہم صلی علی محمد و آل محمد. استقبال روح مخدومہ دی خاطر سر جھکا کر کے اکھاں بند کر کے پاک سین دے ورود تے سارے اچھی صلوات پڑھو. اللہم صلی علی محمد و آل محمد. بزرگ عزیز دوستو، زیادہ وقت تکلیف نہیں دیونی. تعمیل حکم مصائب دی ایک سطر جناب دے حوالے کر کے یہ میں بانی آندہ حکم میرے تو پہلے بھائی بھی پیادے ہیں، میں بھی پیادا. مالک اس قوم دے جوانہ دی حیاتی دراز فرماوے. ماں حسین دی توڑے تے راضی ہوگن. میرے بعد میرے دوست سید سردار ممبر تے تشریف فرمائے. دنیا عید دی خوشیاں دی تیاری پہ کر دیے. کرتے ہیں بے کسوں کو پریشان عید پر. ہوتا ہے گھر بطول کا ویران عید پر. حیدر کا سر کٹا کبھی مسلم ہوئے ذبح، بی بی کو لوٹتے ہیں مسلمان عید پر. نہ بناوٹ نہ تسنو نہ دکھاوا. جتنے شریف رو پہ ہو میری نجات واسطے کافی. ہاں انشاءاللہ آوے ہوا جڑی زمانے دے وارث پاک نو پسند ہوئے. جن کربلا دے مسافر نال دھوکھا کیتے ہیں اس دے اے جہانے نہ او جہانے. پہلا لفظی مصائب پھرا دے قاتل دے شہر تو 9 میل باہروں 18 بھراواں دی بے وارث بہن. رونا اتنا ہوندہ ہے جتنا شام دی فاتح حسین نو منظور ہوئے. لفظ پھر دو رہنا، براد قاتل دے شہر توں
9 میل بانو 18 براواں دی بے وارث بہن کائنات دے امیر علی بادشاہ دی تھی عرب دے رئیس جعفر تیار دی نو سجاد دی زخمی آباد کفن پا کے سام پئی جی ہو پہ ماحول تو بے نیاز ہو کے مومنین دے آمن باون اٹھی من تو نظر انداز کر کے سادات دے حکم دی تعمیل ہو گئی نوکری ہو گئی 2 وقت مستور دی زندگی دے احسن میں 4 لفظ آکھنے تے 2 وین پڑھنے جدہ پیکیاں دی بہوں ضرورت دھی جیندی ہوئے تا عید دے موقع تے پیکے ڈھیر یاد آندن جب تک پیو دے گھاری چو عید نہ ہوئے دھیاں خوشیاں نہیں کریں دیاں نیاز حسین میرے پاسے ویکس آؤ بسم موقع عید دا ہوئے دھینو انتظار ہوندے پیکی عید آوے تو خوشی کران پورے ملک دا آزادار مجمع یہ دھی مر ونجے میت نو انتظار ہوندے پیکا کفن آوے تو جنازہ اٹھیوے اللہ جانے کتنے بندے ہائے کرے سن قسمت علی دیاں دھیاں دی عید دا ویلا آیا یتیم ہو گئیاں آفرین مرحبا جدہ کفن دا موقع آیا تا پیکے ہی مک گئے شام دے باروں بہوں جیو پہ براد قاتل دے شہر دے 9 میل باروں سجاد دی زخمی آباد کفن پا کے پنجاں دی غیرت سام پئی سونا استقبال کیتا نے پھوپھی نو دفن کر کے غیرت دا مریض پھوپھی دی قبر تے رات بیٹھا روندائی شام دا حاکم تبدیل ہوئے نویں حاکم دا حکم آئے قبر چھوڑ تے وطن والون اشارہ کرنا جو سمجھ سکو حکم جی اتنی سختی آئی آندیاں ہنجو رکیاں قبر نہ لوٹ ٹھیکے قبر دے پواندی بیٹھی روندی ہوئی ضعیفہ دا سر چمکیا دن دادی اٹھی وطن ونیے جی ہو پہ ذہن تیار کرو وینک پڑھنے جو قسمت چاہے تہاں جو واسپو سی کہیں اور دائی چل دے تو ہون نیاز حسین بند کر لو میں تو کسی نال کوئی شکایت نہیں کی تھی بند کر اس نکال نہ سن بند کر میں مجلس کھلا پڑھ بند کر سجادہ کھیدا دی وطن ونیے حیرانوں کیا دی باکر جیوی کیڑا وطن کہندہ وطن دادی ساڑا وطن مدینہ قبر نو گال چلائے استے رو کیا دی ہو سی تواڈا وطن میرا اوہ وطن ہے جتھے رول موئی دی قبر ہے جی ہو پہ سین راجی الحمدللہ اتنا وقت لگتا ہے مجلس تے 2 لفظ اور سنو میں